پادری نے کا پرانا دیا صندوق کھولے آئے او دے وچوں ایک پرانی جی کتاب نکالی کدے کتاب والوے خدا ہے کدے صدیق والوے خدا ہے ویخ یا خدا ہے ایتے اوئی کہندے ابو بکر صدیق میرے کا نشانی ویخنی ہے اپنے پیر تو جلدی نہ کپڑا ہٹا دے آپ نے فرمایا پادری میں رات گزرنا آوائی ان سوال کیوں بیا کرنا ہے یا رات گزارن دے یا مینو جان دے پادری کہندے صدیق آخری نشانی ویخنی ہے آپ نے اپنے پیر تو کپڑا ہٹایا ہے پیر تے کے نشان ہے پادری کدے کتاب والے ویخدا ہے کدے ابو بکر صدیق دا پیٹ ویخدا ہے کدے کتاب والے ویخدا ہے کدے آپ دا پیٹ ویخدا ہے حضور دیاس کو توجہ رکھے آجائیں پادری نے کتاب بند کی تھی ہاتھ بند کے آخر صدیق سچی دسی تو ہمیشہ سچ بولے آئے میں نو سچی دسی تیرا یار کوئی محمد بھی ہے اللہ رب العزت نے فرمایا کہ ان الذین جاؤ بالافک عصبۃ منکم پنجابی دا سادہ جا ترجمہ اے بندا ہے کہ اللہ نے فرمایا کہ جنہاں نے بہتان لگایا انہاں دے وچوں ایک جماعت ہے ہن میں ادھر تانوں شان نزول پیچھے وجہ تانوں دساں کہ اللہ نے یہ آیت پاک کیوں نازل فرمائی ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آیت مبارکہ اے ہندی سی کہ سرکار جدوں وی کتے سفر تے روانہ ہوندے قافلے دے اندر روانہ ہوندے تو آقا کریم اپنی ازواج مطہرات دے وچوں ایک زوجہ نو اپنے نال سفر تے لے کے جاندے اور میں کتاب دے اندر پڑھیا کہ سرکار جدو سفر دے اتے روانہ ہوندے نے تے ان ازواج مطہرات دے وچوں ایک زوجہ دا انتخاب کرنا ہوندے تے سرکار او دے بارے کدے قرآن اندازی بھی فرما لیندے کہ جس بیوی تا نہ نکلے گا انہوں میں اپنے نال اس قافلے تے نازل لے جاؤں گا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہوں جدو اس قافلے تے روانہ نے تے نال تواڈی تے میری روحانی ماں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ قافلے تے سرکار دے نال جا رہی ہیں سرکار دے نال جا رہی ہیں تے راستے دے اندر ایک ایسا مقام آیا کہ جتھے آکے سرکار نے قافلے نو روکے آئے قافلہ اتھے رکیا ہوئے آئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بھی سرکار دے نال آرام فرمارے رکے ہوئے نے سرکار بھی رکے نہیں اما عائشہ صدیقہ ایک ڈولی دے اندر نے صحابہ کہہ رہے ہیں کہ وہ ڈولی جدو اسی اٹھانے ہیں آپ نے او دے اندر بٹھا کے لے کے جانے ہیں تو ساڑھی سرکار نے ایک ڈیوٹی لگائی ہوئی ہے بات توجہ رکھے آ جائے کہ انشاءاللہ کل دے سمجھ آ جاوے گی اما عائشہ صدیقہ فرما دیا نے کہ میں نو حاجت ہوئی پیشاب واسطے تو میں نا او دور جاڑیاں دے اندر جدو گئی نا میں اپنی حاجت پوری کر کے جدو واپس آ لگی تو میں نو واپس آ کے ویکھا تو میرے گلے تے جڑا ہار ہے وہ ہار گم ہو گیا آپ فرما دیا نے کہ میں اپنے ہار نو ڈونڈن واسطے جدو گئی نا تو میں اتھے ہار ڈونڈ رہی تو ہار ڈونڈ دیا میں نو کافی وقت لگ گیا اما عائشہ صدیقہ عفیفہ فرما دیا نے کہ میں جدو ہار نو ڈونڈ رہی جدو میں ہار ڈونڈ کے واپس آئی نا اس جگہ تو واپس آئی تو میں آکے بیکھیا سارا قافلہ چلا گیا میں اتھے جنگل بیابان اس خالی علاقے دے اندر اکیلی رہ چکی ہیں سرکار بھی نہیں موجود اصحاب بھی نہیں موجود سارا قافلہ چلا گیا اما عائشہ صدیقہ عفیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا کہ میں پریشانی دے عالم دے اندر اتھے بیٹھ گئی وقت گزرتا رہا یاد رکھیا جائے کہ میرے آقا کریم دی عادت مبارکہ ایسی کہ سرکار نے ایک صحابے دی ڈیوٹی لگائی ہوندی سی کہ فرمایا جدو اسی قافلے والے جس جگہ تو ہو کے چلے جامانگے تواڈی ڈیوٹی ہے کہ تسی او دے پیچھے آنا ہے کہ ویکھنا کہ کسی کوئی چیز تے نہیں رہ گئی کچھ
چیز تے نہیں گر گئی اگر کوئی جلدی دے اندر اپنی چیز اتھے بھول گیا ہے چھوڑ گیا ہے گرا گیا ہے اسی اگے چلے جانا ہے تو ساں او چیز پیچھو پکڑ کے ساڑھے نال شامل ہو جانا ہے او صحابی فرما دینے کہ بس سرکار دے حکم دے مطابق او صحیح قافلے والی جگہ تے آیا دیکھ لیا کوئی چیز تے نہیں گم ہو گئی تو بنو ایک عورت بیٹھی نظر آئی او بول کے آخر دینا جدو میں قریب گیا تو میں پہچان لیا انہوں نے اپنے چہرے دے اتے کپڑا رکھیا ہویا ہے لیکن میں نو پہچان ہوگی کہ میری روحانی ماں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہندے میں بول کے آخیا کہ تسی عائشہ اما عائشہ صدیقہ فرمان دیا نے کہ میں جی تو علاوہ ادنو کوئی گل نہیں کی انہوں انہا بول کے آخیا کہ میں جی عائشہ اما عائشہ صدیقہ فرمان دیا نے کہ جدو میں اتنی ترسیق کی تھی تو انہیں آخیا کہ اما جی تسی میرے نال آؤ تے ہوں چلیے تسی ایتھے رہ گئے جڑے چار لوگ او ڈولی او پال کے اٹھا کے لے کے اما عائشہ دی لے کے جاندے نے او بول کے آخر نے کہ اما عائشہ صدیقہ دا اتنا کم وزن ہے اتنا کم وزن ہے اما جی اس ڈول پال کی دے اندر بیٹھے ہون تے پھر بھی اتنا وزن ہے اما جی نہ بیٹھے ہون تے پھر بھی اتنا ہی وزن محسوس ہوتا ہے اٹھاون والے کہندے نے کہ یا رسول اللہ سانو نہیں پتا چلیا کہ اما جی وچ ہے نہیں کہ نہیں کیونکہ اما جی تے وچ ہی رہندے نے نا لیکن انہوں نے نہیں سی پتا کہ اما جی اس کام واسطے گئیاں صحابی رسول دے نال بیٹھ کر سواری تو جدو اما جی گھر آئیاں نا واقعہ بہت طویل ہے بس میں مین وجہ دس رہا ہوں جدو اما جی گھر دے اندر داخل ہوئیاں گھر دے اندر آئیاں طبیعت نسازے اپنے ابا جان حضرت تاجدار صداقت ابو بکر صدیق دے گھر دے اندر رکیاں ان علاقے دے اندر کچھ لوگاں نے منافقین نے نا ایک افواہ اڑا دیتی انہاں آکھا کہ ماذ اللہ ثم ماذ اللہ اما عائشہ صدیقہ دے او فلان شخص دے نال جڑا انہاں دے نال آیا انہاں دے نال تعلق ٹھیک نہیں انہاں تیرے میرے نبی دی زوجہ تے تیری میری روحانی ماں تے جدو بہتان لگایا سرکار بھی پریشان اصحاب بھی پریشان ابو بکر صدیق بھی پریشان نہیں بس مختصر انج کہاں کہ اما عائشہ صدیقہ نو جدو خبر ملی تے او بھی پریشانی دے عالم جدو خبر نہ سی ملی کہ سارے کیوں پریشان نے کی بجائے تو ادھروں اب بیماری دے عالم دے اندر تے بول کے آخ دیا نے کہ مینو اگے کوئی بیماری آندی سی سرکار آندے نے آکے حال پوچھ کے جاندے نے میرے کول بیٹھ دینے ہوں میں ویکھریاں سرکار او والا رویہ نظر نہیں آ رہا پتہ نہیں سرکار کیوں پریشان نے کی وجہ اما عائشہ صدیقہ میں ایک عورت نے دسیا کہ انج تیرے تے آ بہتان لگائے سارے آ پریشانی دے عالم دے اندر نے تیری عزت دا معاملہ نبی دی عزت دا معاملہ آگے لوکاں انج بہتان لگایا کہ آشا دن ماذ اللہ سمہ ماذ اللہ تعلق ٹھیک نہیں ابو بکر صدیق نو جو خبر ملی او بھی پریشانی دے عالم دے اندر تیرے میرے نبی بھی پریشانی دے عالم دے اندر ہن جو دوباری آئی نا صدیق دے گھر دی جو دوباری آئی سچے دے گھر دی صدیق باپ دی صدیقہ بیٹی سچے باپ دی سچی تے پقیزہ بیٹی دی جو دوباری آئی نا اللہ نے بیکھا سارے پریشان نے اللہ نے یار تے قرآن نادل فرما دیتا ہن پڑھئے قرآن جو سبحان اللہ فرما دیو جو کوشش کرو سارے اچھی آواز نہ بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا ان الذین اللہ نے فرمایا کملی والے آئی جنہاں نے بہتان لگایا آئے سونیا انہاں دے بیچی ایک جماعت ہے انہاں لوکاں نے بہتان لگایا آشا انجری نہیں ہے سونیا میں گلہ پہ کر دے نہیں اساتے کرد کی تھی کم یا اللہ اوٹھے تیرے نبی یوسف علیہ السلام تے بہتان لگائے جدو زلیخہ نے اپنے والے بلائے آئے یوسف علیہ السلام دروازیاں والے دوڑ دے جا رہے دروازے آپ ہی کھل دے جا رہے ساتھ دروازے کھل گئے
یوسف علیہ السلام بارے آ گئے پیچھو زلیخا نے یوسف دی قمیر پکڑی یوسف علیہ السلام دی پیچھو قمیر پھٹ گئی ادھروں عزیز مصر بھی آگے آئے کہندہ آئے یوسف دا سکی آئے زلیخا خبر آئی کیوں زلیخا بول کے خودی عزیز مصر یوسف نے میرے والا غلط ارادہ کیتا ہے اتھے چھوٹا جنہ بچہ کول کھڑا ہے چھوٹا جنہ بچہ ماں دی گود یا پنگوڑے دے اندر یوسف علیہ السلام کہندے نے بچہ گواہی دوے گائی کہ میں سچا واقع جھوٹا ہوں یوسف علیہ السلام دے کہتے چھوٹا جنہ بچہ بولے آئے بچہ کہندہ عزیز مصر جے یوسف دی قمیر گو پھٹی ہے پھر زلیخا سچی ہے یوسف علیہ السلام دا قصور ہے جے یوسف دی قمیر پچھو پھٹی ہے پھر یوسف علیہ السلام سچین ہے زلیخا قصوروار ہے قمیر ویکھی پچھو پھٹی ہے پتہ چلے آجے اللہ دے نبی یوسف تے بہتان لگے چھوٹا جنہ بچہ ماں دی گود اندر کھڑن والا بول پیندہ آئے آؤ تانو ہو رہے گے لے کے جاوائیں اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دی ماں مریم نے جدو عیسیٰ علیہ السلام نو گود جو چکے آئے جدو بی بی مریم ٹھریاں ٹھریاں آ رہی آئے لوکا آنکھیں مریم تیری تے شادی نہیں ہوئی تیرا تے شوہری کوئی نہیں مریم دس اے بچہ کتھوں آیا آئی دس بچہ کتھوں آیا آئے آپ نے اشارہ کیتا میں چپ دا روزہ رکھے آئے اپنے پہلے دن دے بچے حضرت عیسیٰ علیہ السلام والا اشارہ کیتا آئے تے اشارے نہ لکن دیا آ بولے گا لوکاں نے مزاق کیتا آئے کدے پہلے دن دا بچہ بھی بولے آئے حضرت عیسیٰ علیہ السلام ماں دی گود چھ بول کے آخد نہیں قال ان دلّہ یاتانی الکتاب قال انی عبداللہ آتانی الکتاب حضرت عیسیٰ علیہ السلام ماں دی گود چھ بول کے آخد نہیں میں اللہ دا بندہ اللہ نے میں نو کتاب دیکھ بھیجی آئے پتہ چلے آجے عیسیٰ علیہ السلام دی ماں مریم تے لوگ بہتان لگوں دے نہیں عیسیٰ علیہ السلام ماں دی گود چھو بول پہندے نہیں عرضی کی تھی یا اللہ ایتھے صدیق دی گھر دے اندر او دی بیٹی تے بہتان لگائے ایتھے نبی بھی موجود ہے ایتھے صدیق بھی موجود ہے ایتھے بچے بھی موجود ہیں ایتھے صحابہ بھی موجود ہیں یا اللہ آپ کیوں گواہی دیتی ہے اللہ فرمایا میں دسنا اے چھناوا ان گل سچے دے گھر دی آ گئی ان گل صدیق دے گھر دی آ گئی سانو قوان وچ گواہی دینی پہ گئی جنہوں سمجھ آئی اچھا بولو سبحان اللہ انج نہیں مٹے دلا کے اچھا بولو سبحان اللہ اپنی سبحان اللہ بیکھو تے میرا ٹیل بیکھو صدقے جامعہ توڑی ٹھنڈے جے سبحان اللہ گرامی قدر حضرات ہوتے حضرت یوسف علیہ السلام تو بہتان لگا تو چھوٹا جنہ بچہ بول کے آخر ہے کہ یوسف علیہ السلام سچے نے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دی ماں مریم تے بہتان لگا تے عیسیٰ علیہ السلام چھوٹے جی عمر دے اندر بول کے آخر نے میری ماں سچی ہے یا اللہ ایتھے ادھو صدیق دے گھر دیواری آئی تے ایتھے تسی توڑے کملی والے بھی موجود نے امام الانبیاء بھی جلوہ فرمانے ایتھے صدیق بھی موجود نے ایتھے بچے بھی موجود نے ایتھے صحابہ بھی موجود نے جلیل القدر صحابہ بھی موجود نے یا اللہ آپ گواہی دین دی کی وجہ فرمایا صدیق سچا ہے تے ہن واری صدیق دے آئیے تے اساں قرآن چ گواہی دے کے دس چھڑے آئے صدیق آپ بھی سچا ہے دا گرانہ بھی سچا ہے
صدیق دے بیٹی سچی ہے گرامی قدر حضرات اج میں تو او دا ذکر سنانا جڑا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا بچپن دا یار بھی ہے تو جڑا سچا ہے تھوڑا جنا تعارف سماعت فرماؤ تو پھر میں اجے کشکو دا جملہ ہور دینا انہاں دا نام نامی میں کتاب دے اندر پڑھیا سا کہ باپ نے بچپن دے اندر آپ دا نام رکھیا عبدالکعبہ کعبے دا بندہ جدو حضور دی صحبت دے اندر آئے کلمہ پڑھے سلام قبول کیتا میرے آقا نے فرمایا عبدالکعبہ نہیں کعبے دا بندہ نہیں بلکہ تیرا نام ہے عبداللہ کعبے دے رب دا بندہ کعبے دے رب دا بندہ تیرا نام ہے اور ایدی ہی تھلے تشریح دے اندر لکھیا کہ بعض مفسرین آخر دینے کہ نہیں شروع تو ہی نام عبداللہ ہے لیکن دونوں تو نہ دی روایت میں پڑھی جدو عبداللہ نام اصل ہے جدو مشہوری کنیت دیواری آئی تو کنیت آبدی ہوئی ابو بکر سے ابو بکر کنیت ہے جدو لقب دیواری آئی تو آپ نو صدیق بھی کہن دینے تو آپ نو حلیب بھی کہن دینے گرامی قدر حضرات توجہ رکھے آجا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم دا نام ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ اور ماں دا نام ام الخیر رضی اللہ تعالیٰ عنہ شروع دے اندر ان دونوں نے کلمہ نہیں پڑھیا لیکن وقت گزردہ رہا پہلے ماں نے کلمہ پڑھیا پھر باپ نے سرکار دا کلمہ پڑھ لیا میں گل پڑھے منو بڑا لطف آیا جدو فتح مکہ دا دیاڑا آیا نا آپ دے والد محترم او تو کلمہ پڑھے جدو سارے مکے والے مکہ فتح ہو گئے موجود نے ابو بکر صدیق اپنے ابا جی نو لے کے سرکار دی بارگاہ چاہے نا تو میرے آقا نے فرمایا اے بڑا عزیز ہے اے بڑی شانہ والا ہے تو انہوں گھر رکھنا سی میں اٹھے آ جانا سی عرض کی تھی سونے ہیں نہیں تو اڈی شان براؤل برائے ساڑھے گھر انہا واسطے تسی آؤ اے اچھی بات نہیں سونیا کلمہ میرے باپ نے پڑھنا میرا باپ چل کے تو اڈے قدمہ ویچے آنا چاہی دا ہے میرا باپ تو اڈے قدمہ ویچے آوے اس تو ہور لطف والی گل اے بے جدو ابو بکر صدیق دے ابا جی سامنے بیٹھے نا حضرت ابو قحافہ تو میرے آقا کریم نے ایک سر تے ہاتھ پھیریا تے ایک آپ دے سینے تے ہاتھ پھیریا تے فرمایا پڑھو کلمہ تے آپ دے ابا جی نے اس سے پہلے سرکار دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے سرکار دا ہاتھ پھیرا دی دیا گرامی قدر حضرات توجہ رکھے آگے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ میرے کملی والے آقا دنال بڑی محبت کی تھی بڑا پیار کی تھا اللہ نے فرمایا محمد الرسول اللہ والذین معاہو فرمایا محمد اللہ دے رسول نے اور والذین معاہو او جڑے میرے نبی دے نال نے ادھ تو مراد مفسرین فرماتے ہیں والذین معاہو تو مراد ویسے تے اے پوری آیت حق چار یار تے ہوں لیکن میں انہوں دے بچوں ایک یار دا ذکر کر رہا ہوں فرمایا والذین معاہو جڑے میرے نبی دا نال نے تے جڑا نال ہے او دا نام ابو بکر صدیق ہے ایک عشق دا جملہ دے ماں جے سبحان اللہ فرما دے وہ دے بھائی انج نہیں سارے ایمان درنا تسی یقین کرو سبحان اللہ بودو نا تے درو دیوار ایک باری پتہ چل جاندہ ہے کہ حضور دے عاشق بیٹھے نے بندہ تے ایک بھی ہوئے تے پارا ہوندہ جے جتے انہیں دور دے عاشق بیٹھے ہونا اجے بھی آواز کام میں سارے اچھی آواز نہ بولو سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا والذین معاہو فرمایا او جڑے میرے نبی دے نال نہیں او جڑے میرے نبی دے نال نہیں ابو بکر صدیق بچپن وچ بھی میرے نبی دے نال نہیں ابو بکر صدیق جوانی وچ بھی نبی دے نال نہیں ابو بکر صدیق بڑے پہ وچ بھی نبی دے نال نہیں ابو بکر صدیق گارے وچ بھی نبی دے نال نہیں ابو بکر صدیق گلی وچ بھی نبی دے نال نہیں ابو بکر صدیق ہجرت وچ بھی نبی دے نال نہیں ابو بکر صدیق بازار وچ بھی نبی دے نال نہیں ابو بکر صدیق غار وچ بھی نبی دے نال نہیں جاؤ اج جا کے ویکھیا مزار وچ بھی میرے نبی دے نال نہیں مکہ وچ بھی نبی دے نال نہیں
مدینے وچ بھی نبی دے نال نے غزوات وچ بھی نبی دے نال نے پھر مینوں عشق دا جملہ کہہ لین دیو انج تے میرے نبی دا سایہ کوئی نہیں لیکن جڑا میرے نبی دا سایہ بن کے میرے نبی دے نال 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 رہا ہے او دا نام ابو بکر صدیق ہے ابو بکر صدیق او نے جڑے کار وچ بھی نبی دے نال نے بازار وچ بھی نبی دے نال نے تے غار وچ بھی نبی دے نال نے تے جاؤ جا کے اج مدینہ طیبہ ویکھ لو مزار وچ بھی اج نبی دے نال نے انج تے میرے نبی دا سایہ کوئی لیکن جڑا میرے نبی دا سایہ بن کے میرے نبی دے نال نال رہا ہے نا او دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ او دا نام ابو بکر صدیق گرامی قدر حضرات بچپن دے عالم دے اندر جدو آپ دی ولادت ہوئی نا تقریباً میں کتاب دے اندر پڑھیا سا کہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دو تقریباً 2 سال آپ دی عمر مبارک چھوٹی ہے سرکار گرامی قدر حضرات میرے آقا نے بظاہر 63 سال دی عمر دے اندر وصال مبارک فرمایا تو سیدنا صدیق اکبر نے تقریباً 61 سال دی عمر دے اندر آپ نے وصال مبارک فرمایا بچپن دے عالم دے اندر میں کتاب چ پڑھا سا ایڈا سچا تے ایڈا پکا نہ بچپن وچ بتاں نوں منیا ہے تے نہ جوانی وچ منیا ہے تے نہ بچپن چ کدے شراب پیتی تے نہ کدے جوانی وچ شراب پیتی ہے اور جدو کلمہ نہیں پڑھیا او تو بھی بتاں تے شراب دے قریب نہیں جانتے ایڈے حیا والے کسی نے پوچھا تو شراب کیوں نہیں پیندے سارے کافر پیندے نے بول کے آخر نے بے شک سارے کافر پیندے نے لیکن جدو شراب بندہ پیندہ نا تے انہوں اخلاق تے حیا بھول جاندی تو میں نہیں چاہتا کہ میں اپنے رشتہ داروں دے اندر اپنی حیات اپنا اخلاق بھول جاواں میرے آقا نے خبر ملی تے فرمایا صدیق نے جو آکھیا سچ آکھیا ہے انہوں جو آکھیا سچ آکھیا ہے باپ نے پکڑیا نا چھوٹے جی عمر ہے تے بت خانے لے کے آ گیا تے بت دے سامنے لے کے آکے آ بت بڑا خدا ہے تینوں جو چاہیے ہوئے ادھے کل آئی تینوں دے دوے گا جو منگے گا تینوں دے دوے گا سیدنا صدیق اکبر دی چھوٹی جی نہیں عمر باپ دے نال ٹورے ٹورے بت خانے آ گئی آکے بت خانے بت دے سامنے کھڑے ہو گئی باپ کہندہ پترایا بت وڈا خدائی تینو جو شہیدہ دے کھلو لے لئی ابو بکر صدیق چھوٹی جی عمر جو سامنے کھڑے نہیں کہندے نہیں بتا میرا باپ کہندہ تو خدائی مینوں بھوک لگی ہے کھانوں کھانا دے دے میرا جسم ننگا ہے مینوں پہن نوں کپڑے دے دے میں تینوں پتھر ماراں گا تو یوگا پتھر روکنا ہے ابو بکر صدیق نے جدو اتنیاں گلاں کیتیاں نہیں وہ تو جو جواب ہی کوئی نہیں آیا ابو بکر صدیق نو جلال آ گیا غصہ آ گیا اٹھا کے پتھر مار دینے پتھر جدو وجہ بہت زمین تے گر گیا ہے باپ نو خبر ملی ہے ابو بکر نے میرے پتہ نو مارے آئے ٹرے ابو بکر صدیق دی ماں دے کو لے آ گئی آنکھیں اپنے پتہ نو سمجھا لے اے میرے پتہ نو مار کے آیا ہے ماں بول کے آخ دیئے تو تے آج دیئے گھلا کرنا ہے اے جدو میرے شکم دے اندر سی جدو میں بہت سامنے جھکنی سا انہیں تے کدے اودوی بھوتا سامنے جھکن نہیں دیتا اے جدو میرے شکم سے کدے اودو نہیں انہیں منو بھوتا سامنے جھکن دیتا تے آج کی میں جھک جاوے گا تے میں نو غیب چو آباد ہے جدو ان مجنم دیتا ہے پتر آم نہیں انہیں خود بھی شرک دے قریب نہیں جانا تو توانو بھی نہیں جان دینا توانو بھی نہیں بتان دے قریب نہیں جان دینا گرامی قدر حضرات آؤ ہن میں گالو اگے بڑھاما اسلام کی میں قبول کیتا بڑی لمبی چوڑی گل نہ بس مختصر جب وقت دے اندر ادا مفہوم تو گوش گزار کرنا چاہ رہے ہیں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جوانی دے عالم دے اندر نے تجارت دا کام کر دینے ملک شام جان دینے مکہ تل مکرمہ
ملک شام دا سفر کیتا گزردیں رات پہ گئی رات دے وچ طوفان دے وچ اندھیری بارش جنگل اکیلے غلاماں دے نال کوئی مکان نہیں کوئی جگہ نہیں کوئی رہن واسطے بندوبست کوئی نہیں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے نوکران چاکران واقعہ کو دائیں بائیں ویکھو کوئی رہن واسطے کوئی مکان ہے کوئی جگہ ہے جتھے رات گزار لئیے نوکر چاکر گئے تھے انہوں جا کے ویکھیا تے آ کے عرض کی تھی حضور ہور تے کچھ نہیں او دور او عیسائیاں دا گرجا او کنیسہ او ایک نظر آ رہے ہیں ابو بکر صدیق فرما دینے کہ او اس گرجے دیکھ چلیے لو جی توجہ رکھیا جائے عشق دی گال کرنے لگا انشاءاللہ ایمان بڑا تازہ ہوئے ابو بکر صدیق جو اس گردے دے قریب گئے نا تو جا کے دروازہ کٹ آیا تے اس گرجے دے اندر نا ایک نوکر باہر آیا غلام باہر آیا تے بول کے آخر دسو جی کیڑے کم آئیو ابو بکر صدیق بول کے آخر نے کہ میں رات گزارن آیا طوفان اندھیری بارش آ گئی ہے تو میں رات گزار کے صبح چلے جاؤں گا غلام بول کے آخر جاؤ جی چلے جاؤ میرے مالک میرے پادری نے تو انہوں اجازت نہیں دینی رات گزارن دی تسی چلے جاؤ اپنے فرمایا وجہ کہندہ جی تو آڑے تو پہلا بھی کافی لوگ آئے نے انہوں نے اجازت نہیں دیتی در اصل وجہ ہے کہ ایک دن پادری نے ایک انسان نے اتھے رات گزارن دی اجازت دیتی اور جو رات اتھے رکیات جو انہیں رات میں اس طرح دی حرکت کی تھی کہ میرے پادری دی عبادت دے اندر خلل پہ گیا پادری نے او دن گیا تھے آج دا دن آیا کسی نے رات نہیں گزارن دیندہ کیونکہ لوگ او دی عبادت دے اندر خلل ڈال دیندہ اس پادری دا کتابہ دے اندر راہب نام ملدہ اور پادری دے تقریباً 400 سال عمر ہے اس وقت دے اندر اتنی زیادہ او دی عمر اور جو اتنی گل ہوئی نا تے پادری نو کسی دینا گلہ کرن دی بحث کرن دی آواز آئی ادھر ابو بکر صدیق جا رہے ادھر او دا غلام واپس آیا نا تے انہیں اپنے غلام نو بلایا تے بلا کے آخر دا دروازے تو کون آیا سی ادھر ابو بکر صدیق جدو چلے تے جاندے انہوں کہہ گئے تے جا کے پادری نے میرا پیغام دیں سارے آن والے ایک جیسے نہیں ہوندے سارے آن والے ایک جیسے نہیں ہوندے پادری نے اپنے غلام نو بلایا دس کی گل کہندہ انج نہ کوئی آیا سی تے کہندہ سی رات گزار رہی ہیں پادری بولو کہ آخر کی کہہ کے گیا کہندہ انہوں جا کے کہیں سارے آن والے ایک جیسے نہیں ہوندے پادری بول کے آخر جا انہوں پوچھ کے تیرا نا کی ہے توجہ رکھو درہ اور پادری دا غلام دوڑیا گیا تا جا کے انہوں پوچھ دائے کہ میرے مالک نے پیجیا ہے پادری بولو کہ آخر جی توڑا نا کی ہے سیدنا صدیق اکبر بول کے آخر نے ماں باپ نے نام تھے عبداللہ رکھے تھے انج میں نو ابو بکر آخر نے اور پادری دا غلام دوڑیا آیا تھے آکے آخر جی وہ کہندہ جی ماں باپ نے نام عبداللہ رکھے آئے تو لوگ میں نو ابو بکر آخر پادری بول کے آخر جانو پوچھ کے آپ کچھوں آیا تھا کچھے چلنا ہے اور غلام دوڑے آیا تھے آخر جی میرے پادری کہندہ کچھوں آئیو تو کچھے چلے ہو ابو بکر صدیق بول کے آخر نے میں مکے تو آیا تھے ملک شام ہجرت واسطے تجارت واسطے چلا میں مکے تو آیا انہیں جا کے دسیا جی وہ کہندہ میں مکے تو آیا پادری کہندہ دوڑ لا جانو پوچھ کے آپ وہ مکہ جڑا دو پہاڑا ندر میں آنے او پادری دا غلام دوڑے آیا تھے آکے آخر جی میرا پادری کہندہ ہے او مکہ جڑا دو پہاڑا دے درمیان اپنے فرمایا ہاں او مکہ جڑا دو پہاڑا دے درمیان واپس آیا تھے پادری انہوں جا آپ پادری دا نوکر انہوں دس جی او مکہ جڑا دو پہاڑا دے درمیان پادری کہندہ جا دوڑ لا کے جانو جلدی لے کے آ او پادری دا نوکر جدو ٹوریا آیا نا لو جو توجہ رکھے آجے ہوں جڑے بلے پادری دا نوکریں آپنوں لے کے پادری دے کھولے آ گیا سیدنا صدیق اکبر ٹورے پادری کھولے آ گئی آکے پادری دے سامنے کھڑے ہو گئی پادری کہندہ ہے دس تیرا نام کی ہے فرمایا میرا نام ماں باپ نے عبداللہ رکھے آئے لوگ میں نو ابو بکر آخ دینے پادری بول کے آخ دائیں دس کچھو آیا کہندہ میں مکہ دے بچو آیا پادری کہندہ ہے مکہ جڑا دو پہاڑاں دے درمیان آپ نے فرمایا ہاں جڑا دو پہاڑاں دے درمیان پادری کہندہ
دس کتھے چلا ہے؟ آپ نے فرمایا ملک شام تجارت واسطے چلا ہے۔ پادری بول کے آخدا ہے ایسے ٹھہر جا۔ پادری نے کہا پرانا دیا صندوق کھولے آئے، او دے وچوں ایک پرانی جی کتاب نکالی ہے۔ کدے کتاب والوے خدا ہے، کدے صدیق والوے خدا ہے، دیکھ آخدا ہے ایتے اوئی ہے، ایتے اوئی ہے۔ کہندے ابو بکر صدیق میرے ایک نشانی ویکھنی ہے، اپنے پیر تو جلدی نہ کپڑا ہٹا دے۔ آپ نے فرمایا پادری میں رات گزرنا آوائی، انہیں سوال کیوں بیا کرنا ہے؟ یا رات گزارن دے یا مینو جان دے؟ پادری کہندہ صدیق آخری نشانی ویکھنی ہے۔ آپ نے اپنے پیر تو کپڑا ہٹایا ہے، پیر تے ایک نشان ہے۔ پادری کدے کتاب وال ویکھدا ہے، کدے ابو بکر صدیق دا پیٹ ویکھدا ہے، کدے کتاب وال ویکھدا ہے، کدے آپ دا پیٹ ویکھدا ہے۔ حضور دے آس کو توجہ رکھے آ جائیں۔ پادری نے کتاب بند کی تھی ہے، ہاتھ بند کے آخر صدیق سچی دسی، تو ہمیشہ سچ بولے آئے، میں نو سچی دسی تیرا یار کوئی محمد بھی ہے، تیرا یار کوئی محمد بھی ہے۔ ابو بکر آخد نہیں تینو کنے دسے آئے، میرا یار دا نام محمد ہے۔ پادری بول کے آخدہ پہلے دس ہے کہ نہیں آئی؟ فرمایا ہاں میرا بچپن دا یار ہے، قرید چودریاں دا پتر ہے، کعبہ دے متولی دا پتر ہے۔ پادری کہندا ہے تیرا یار محمد ہے؟ فرمایا ہاں میرا یار محمد ہے۔ ابو بکر صدیق کہندے نہیں دس تینوں کیویں پتہ چلے آئے؟ پادری بول کے آخدا ہے تینوں کون نہیں جاندا؟ اللہ نے جڑیاں پھیلیاں کتاباں نازل کیتیاں نے، جتھے جتھے اپنے یار دا نام لکھیا ہے، نال نال تیرا بھی نام لکھیا۔ جنہوں سمجھ آئیے گاج کے بولو ذرا سبحان اللہ۔ پادری بولو کہ آخدہ تیرا کوئی یار محمد بھی ہے؟ آپ نے فرمایا ہاں میرا یار بچپن دا نام محمد ہے۔ پادری نے بول کے آخدہ نے تینوں کی میں پتہ چلے میرا یار دا نام محمد ہے۔ کہندہ آوے ساڑیاں کتاباں سے لکھے آئے، جڑیاں نشانیاں تیرے بچ پائیاں جا رہی ہیں۔ عمل کے شام دا آہی رائے آدھ رکھتے اتھے آخری نبی دا ایک یار آئے گا، او دا نام ابو بکر ہوئے گا، تو میں ان نشانیاں تیرے بچ ویکھیں گے۔ منو سچی دس فرمایا ہاں میرا یار محمد ہے۔ اللہ نے پہلیاں جنیاں بھی کتاباں نازل کیتیاں نا، اتھے اپنے یار دا ذکر محمد دا ذکر فرمایا ہے، نال نال تیرا بھی ذکر فرمایا ہے۔ پہلے میرا دل کردہ ادھے اتھے میں قرآن دیکھا دلیل دا ماں، تو پھر ایک ہوتا ہوں دلیل دا ماں۔ انجنہ کرو اچھی وعدہ نہ بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل۔ فرمایا آ جڑا میں رسول بھیجی ہے نا، ایدہ ذکر میں توریت وچ بھی کیتا ہے تے انجیل وچ بھی کیتا ہویا ہے۔ پتہ چلیا قرآن نے میں تصدیق کر دیتی تیرے میرے نبی دا ذکر پہلیاں کتاباں وچ بھی موجود ہے۔ ابو بکر تیرا نام بھی نال سناوا مٹھی جی پریدی گل جے سبحان اللہ فرما دے ہوتے انج نہیں بھی اچھا بولو سبحان اللہ۔ میرا دل ہے کہ میں تھوڑے وقت چوکھیاں گلہ سناوا تسی سبحان اللہ آپ ہی کہی جاؤ۔ گرامی قدر حضرات، اللہ دے نبی نوح علیہ السلام جدو کشتی بنا لگے نا، کشتی بنا من دی پچھے بجا ایک دن آپ نے ویکھا کہ میں ویکھا دا صحیح میرے کتنے غلام تے کتنے امتی بنے نا۔
आपने जो अपने सारे गुलामा वाल वेख्या तकरीबन सारे तादाद 80 उम्मती बने जिदे अंदर तकरीबन 8 घर दे अफराद 72 बार दे। एक मैंने इश्क का जुमला आ गया, जे दिल करे बोले, जे दिल करे ना बोले, तो अपनी इश्क ते अपना प्रवास ते अपना दिल। इत्थे उन्होंने 950 साल तबलीग की है। 950 साल। मैनू सच्ची दस जिन्ना 950 साल तबलीग की उन्होंने उम्र कितनी होगी। और नूह अलैहिस्सलाम 950 साल तबलीग की ते गुलाम बने 80 उम्मती बने। मुकाम तनाईन ते तेरे मेरे कमली वाले आका ने जो काफर कैद किया ना, तो उत्थे 80 काफर कैदी हुए। मेरे आका ने फरमाया जाओ तो उन्होंने मैं माफ़ किया, जाओ चले जाओ। सारे काफर जो आख्या तो काफर जानते ही नहीं। मेरे आका ने फरमाया जानते क्यों नहीं? कहते कमली वाले तेरे इश्क दे इखलाक की तलवार ने सानू हुण कैद कर लिया है, कलमा पढ़ा तेरे गुलाम बन के जावांगे। लो मैं हुण जुमला देन लगा, तवज्जो रखे आजे। उत्थे 950 साल तबलीग की ते 80 गुलाम बने। इत्थे एक माफी दी ते एक वेले च 80 गुलाम बन गए ने। एक माफी ते 80 गुलाम बन गए। बा कमली वाले तेरी तबलीग तो सदके जाऊं। एडा लजपाल ते एडे सोहने अखलाक वाला नबी। गिरामी कदर हजरात, नूह अलैहिस्सलाम ने वेख्या ना कि मैं सारे लोगों को आख्या 950 साल लोग तबलीग कर दे, कोई नहीं आया। नबी नू जलाल आ गया, गुस्सा आ गया। मैं दुआ बद दुआ नहीं कहूँगा, दुआ ज़रर कहूँगा। दुआ की या अल्लाह इन्हें मेरी गल ही मनी, इन्हें सारे मार दे, सारे काफिरां नूं खत्म कर दे। ये पंजाबी च बोल के आखा तो कहते होंगे या अल्लाह सारे दे सुहागा ही फेर दे, सारे मका दे। अल्लाह ने फरमाया नूह अलैहिस्सलाम जी आप फरमाया कश्ती तैयार करो, मैं पानी का अजाब भेजांगा। जेड़ा तुहाडी उस कश्ती के अंदर सवार हो जाएगा वो बच जाएगा, जेड़ा कश्ती तो बाहर होगा मर जाएगा। कश्ती तैयार कर रहे। इत्थे भी एक मैनूं जुमला याद आ गया, हुण सुनो। मैं अपने वालदे गिरामी दे कोलों जो पढ़ना साते जो इत्थे ये गल आई ना, तो आपने सानू बड़ा मिठा जी एक गल सुनाई, ये अंदर सबक भी है तो बड़ी मदद लुत्फ वाली गल होगी है। फट्टे इतने इतने बड़े इतने इतने लंबे दरखत ने, कल्ले को चीरे नहीं जा रहे। तो आपने ना एक बंदा है तो वो बड़ी ताकत वाला है, बहुत बड़ा पहलवान, बहुत ताकत ਉਹਦੇ ਕੋਲ। फरमाया बई तू एक वक्त के अंदर सुने 100 रोटी खाना? कहता जी मैं एक वक्त के अंदर 100 रोटी खाना ता मेरा गुजारा होता। आपने फरमाया तेरी मेरी गल है वे, तू मैनू ओ दरखत दे फट्टे चीर के दे, तेन मैं पेट रजा के जिन्नी आखेंगा रजा के रोटी खवावांगा। तू मैनू फट्टे चीर के दे। वो फट्टे चीर के देता है। आपने जो रोटी का वेला आया तो सामने ना पका के एक रोटी रख छड़ी, तो कहता या नबी अल्लाह मेरे ना मजाक कर दे, तुहानू नहीं पता मैं 100 रोटी खाना, मेरे सामने एक रख छड़ी जे। फरमाया बई जनिया तेरी साडी गल रजा के खवाण दे, ये नहीं गल के 100 खवानियां ने। कहता अच्छा। फरमाया पढ़ बिस्मिल्लाह। उन्हें बिस्मिल्लाह पढ़ के खादी। किताब के अंदर लिखा एक रोटी इधरों मुकदी गई, उधरों का पेट फुल हो गया है। पता चलिया कि अल्लाह के नाम के अंदर बड़ी बरकत। आका करीम ने फरमाया जो तुम बिस्मिल्लाह नहीं पढ़ते थोड़े ना शैतान लग जाते, तां खाना ज्यादा खाता जाता है। बिस्मिल्लाह पढ़ोगे तुम भी रज जाओगे तो खाने के अंदर भी बरकत रह जाएगी। लेकिन मैं अपने मौजू को अगे बढ़ावा। अल्लाह के नबी हजरत नूह अलैहिस्सलाम फट्टे चीरते हैं, फट्टे बना के कश्ती दास जिन्नी तमीर होंगी है एक दिन च बना के जाते हैं, सुबह आते हैं तो कीड़े उस फट्टे खा जाते हैं, स्योंक लग जाती, फट्टे खराब हो जाते। रोज़ का आह मामूल बन गया।